تھوڑی دیر حاضری پیش کرنی ہے اصل حاجی صاحب دی روح کو تسکین دے واسطے جتنے احباب تشریف فرما ہو ذوق اور شوق نال درود پاک درانا پیش کرو. میں اپنی مختصر نوکے دا آغاز کرا. صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیہ یا حبیب اللہ. ایک باری پڑھو جب آواز بلند. صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیہ یا حبیب اللہ. موت نہ دیتا نے موت نہ دیتا نے کد ساڈیاں تیرا نے موت نہ دیتا نے موت نہ دیتا نے کد ساڈیاں تیرا نے ساڈی تے تیاری ساڈی تے تیاری مائی دیا تیرا نے ساڈی تے تیاری مائی دیا تیرا نے موت نہ دیتا نے گل نال میں کو جینوں جے کرنا تسی لایا گل نال میں کو جینوں جے کرنا تسی لایا مینوں نہیں مرن دینا مینوں نہیں مرن دینا سکھ نال نہ غیرانے موت نہ دیتا نے کد ساڈیاں تیرا نے ساڈی تے تیاری مائی دیا تیرا نے موت نہ دیتا نے لے چلو مینوں چھیتی وچ قبر دے یارو لے چلو مینوں چھیتی وچ قبر دے یارو سنیا ہے اتھے لگنا ہے محبوب دے پیرانے سنیا ہے اتھے لگنا ہے
سرکار دے پیرانے اے موت دے تانے قد ساڑیاں دے رانے